بسم اللہ الرحمن الرحیم۔ ظلم تھیندا پے تیرے مذہب نال پچھلے مہینے گزرے جشن دے تے ہونے دے وچ جڑا ہی دفعہ انہیں اجاڑ مچائے تے تباہی کیتی نے جو جشن دے نا تے امام بارگاہ ہے جمع تھی تے کتھیں ڈھول پہ وجیندن کتھیں نچدے کھڑن امام بارگاہ ہے یا غازی دے نعرے پہ لگ دن یا حسین دے نعرے پہ لگ دن وہ اگے راگ ہوندی تے علماء رکے دے ہن وات ڈھول ڈھمک کے آئیں وات امام بارگاہ دے وچ عورتاں جو نچاویں تے غازی دے نعرے لگے نے ظلم بیا کچھ رہ گئے۔ ستواں مولا موسیٰ کاظم فرمیندے میرے شیعو ان تعرفا ما یخرجوکا من دینک جے تو آل محمد دا شیعی کم از کم تے کو اتنی سمجھتا ہوئے او کیڑی شے ہے جڑی تے کو دین تو خارج کر دے سی امید لئی بیٹھو اللہ سا کو جنتی بھیجے سی اپنے نبیین دا ہمسایہ ہی رکھے سی عذاب تو ہی بچے سی مولا حسین پیادے ہوئے ساڑے نا چاہتے جڑا جنت دی امید رکھی وے دی لقد خشیتو علیکم اور میں کوتا توڑے کتے خوف ہے جو توڑے ہوتے کوئی عذاب نہ نازل تھی وے۔ آئے سوال تھے مولا یہ کیا فرمائے وے تو آکو مانتے والا جنت دی امید نہ رکھوں فرمائے ضرور رکھ لیکن ساکو صرف مانتے نا ساڑی مانتے اولا او کی میں تو اے کیوں فرمائے وے جو تو آکو خوف ہے جو ایسا جہنم میں چوے سوں مولا فرمائے تو سا میرے نا کو استعمال کرے دو تے میں حسین کو دھوکھا دیوان دی کوشش کرے دو فرمائے بھجتے اشتہار بنے دیوں تے لکھ دی مجلس حسین ہے خطیب اپنے آپ کو سڑے دے ذاکر حسین خطیب حسین ہے مجلس حسین ماتم حسین نیاز حسین مولا فرمائے اتنی دفعہ جو حسین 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 لکھ دی کدھئی سوچائی ہے جو اتھا جڑی گال تھی دیئے وہ بھی حسین علی ہے یا کہنا